اور اگلی گل سننا ذرا فرمایا میرے آقا فرماندے نے جیڑا بندہ دو بیٹیاں وہ مختلف روایتاں نے ایک روایت چ 3 بیٹیاں دا تذکرہ ہے ایک روایت چ 2 بیٹیاں دا تذکرہ ہے ایک روایت چ 1 بیٹی دا تذکرہ ہے اور بیٹیاں جنیاں بھی ہون دیاں جنیاں بھی ہون جیڑا انہاں دی پرورش کردا ہے جیڑا انہاں دا خیال رکھدا ہے مینوں یقین ہے رب دی رحمت تے رب او دا خیال رکھدا ہے رب او دے گھر دا خیال رکھدا ہے رب او دی ہر مشکل دا خیال رکھدا ہے رب او دی ہر ضرورت دا خیال رکھدا ہے کتے بھی رب دی کنڈ نہیں لگن دیندا اللہ اور ذرا اگلی گل سننا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں 2 بیٹیاں جڑا 2 بیٹیاں دی پرورش کردا ہے دینی تعلیم دلواندا ہے اچھے گھرانے ویکھ کے اگے انہاں دی شادیاں کر دیندا ہے دین درا اور یاد رکھی میں ایتھے تینوں ایک گل دسنی چاہتا وا خدا دا بھائی جڑے ویلے بیٹیاں دی شادی کرنا ہے تے اگے جدوں کرانے میں دولتاں نہ دیکھیا کر دولتاں نال کرانے نہیں بسیا کر دے اور انہاں دولتاں نال دنیا تے معلومات نال کرانے نہیں وسدے گھر وسدے نے تے رب رحمان دے دین نال وسدے نے اور کرانے وسدے نے تے رب دے قرآن نال وسدے نے اللہ دین نال اسلام نال کرانے وسیا کرتے نے اللہ اس واسطے دین ویکھیا کر اب کوئی حرج نہیں جے کتے دین دے نال دولت بھی ہون تے کٹی سونی گل ہے سونے تے سواگا ہو جاندا ہے فرمایا شادی کر دیندا ہے میرے آقا فرماتے نے کل قیامت دا دن ہوے گا اللہ پاک ایسے خوش نصیب نو جنت دا داخلہ عطا کر دیں گے جنت دا داخلہ رب انہوں جنت دا داخلہ عطا کر دیں گے جڑا بند اگلی گل سننا میرے آقا فرماتے نے فرمایا صرف جنت نہیں بلکہ اللہ پاک انہوں جنت جے حضور دا ساتھ بھی نصیب کر دیں گے جنت جے حضور دا ساتھ بھی مل جائے گا حضور دا گوانڈ بھی مل جائے گا آئے میرے اللہ گوانڈ تے ملے گا ایتھے بھی تے گوانڈی ہمسائے ہیں نے درمیان چے کندا ہوندیاں نے درمیان چے دیوارا ہوندیاں نے فیکٹری والا فیکٹری دے نال تے لوگ میرے ہمسائے دکان والا دکان والے دے نال درمیان چے کندے دیوار لوگ میرے ہمسائے اور ایک گھر دوسرے گھر دا نال نال نہ دا دروازہ لوگ میرے ہمسائے اللہ سونیا اوتھے کیویں دا گوانڈ ملے گا تے میرے آقا فرماتے نے اے میرا ہمسایا انج ہوے گا اے میرے نال انج ہوے گا جویں اے 2 انگلاں نال نال میں ادھر میرے وقت تک ذرا فرمایا جویں 2 انگلاں نال نال ایویں جنت چ میرے نال ہوے گا ایویں میرا گوانڈی ہوے گا اللہ ایک گل ہور بھی سننا ذرا اور کائنات کے اندر ہر بندہ تقریباً خواہش کر دے اللہ مینوں پتر عطا کر دے اللہ مینوں بیٹے عطا کر دے اللہ بیٹیاں دی خواہش کرتے اور نظر آوندا ہے ہر بندہ بیٹیاں دی خواہش کردا نظر آوندا ہے اور گھٹ ایسے لوگ نے جڑے بیٹیاں دی خواہش کرتے نے بیٹیاں دی خواہش گھٹ ایسے لوگ نے جڑے بیٹیاں دی طرف رکھدے نے پر میں صدقے جاواں رحمان دیاں تقسیماتوں آنا قرآن سن لے رب نے نہ بیٹیاں نوں کیویں کر کے سیو کر دیتا ہے رب نے نہ تیرے واسطے کیویں کر کے ذخیرہ کر دیتا ہے آسمان تو آواز ہوندی ہے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا
والباقیات الصالحات والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا. سبحان اللہ سبحان اللہ. اللہ فرماتے ہیں مال تے بیٹے اے دنیا کی زندگی دی زینت نے, اے دنیا دیاں سجاوٹاں نے, اے دنیا دی شوق شواق ہے. اے جڑا مال ہے تے اجڑے پتر نے اے دنیا دی زینت ہویا کرتے نے. اگلی گل سننا, اللہ جی بیٹیاں دا تذکرہ کیتا جے تے دھیاں دا کیوں نہیں جے کیتا؟ اے میرے اللہ, اے آخر دنیا تے بیٹے بھی ہوندے نے, بیٹیاں بھی ہوندیاں نے. بیٹیاں کدھر جان گیاں؟ آسمان تو آواز آندی ہے قرآن تھوڑا دیا کے پڑھو نا مسئلے حل ہو جائیں گے. فرمایا بیٹیاں میں دنیا کی زینت بنا دیتا ہے تے بیٹیاں ذرا اچھے رتبے تے ہون گیاں, بیٹیاں ذرا اچھے مقام تے ہون گیاں. اللہ فرماتے نے والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا. فرمایا باقیات صالحات یعنی بیٹیاں تواڈے رب دے ہاں ثواب دی طرح نے, ثواب دی امید نال اور زیادہ ثواب دی روح نال بیٹیاں زیادہ اچھیاں نے. کی معنی بنے گا؟ فرمایا اسی دھیاں نو انہاں دی خدمت کرن دی وجہ, انہاں دا احترام کرن دی وجہ تو, انہاں نال پیار کرن دی وجہ تو اسی تواڈے واسطے ایک ایک پیار دے بدلے آخر چ اجر ذخیرہ کر دے جاواں گے. اسی تواڈے لئی انہاں دے ہر چیز نو آخر چ ذخیرہ کر دے جاواں گے. اللہ پروانے ہو قرآن دیو میں رب رحمان دی اس تقسیم تو صدقے جاواں, رب رحمان دے اس عمل تو, رب رحمان دے اس آرڈر تے اعلان تو صدقے جاواں. لاکھ بار میں قربان ہوندا جاواں. اللہ ذرا اگے سننا, اے بیٹی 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 رب دی رحمت بیٹی. اگے گل سننا ذرا, حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا, اماں جی عائشہ دے دروازے تے ایک کر کے دستک ہوئی, دروازے تے ایک عورت آئی. اماں جی باہر آئیاں نے دیکھیا تے ایک بی بی کھڑی ہے, ایک سجے پاسے عورت ہے, ایک سجے پاسے بیٹی ہے, ایک کھبے پاسے بچی ہے. اللہ تے آندی ہے پیاری عائشہ گھر وچ کو کھان نو ہے ہی تے دے دے. میریاں بچیاں بھوکیاں نے کنے دناں دیاں کھانا نہیں نے کھاتا. یتیم بچیاں نے یتیم بچیاں نے کو کھان نو چیز ہے ہی تے دے دے. تے میں ہاتھ جوڑ کے تیرے سامنے ایک بنتی کرنا چاہنا, شادیاں کرنا اپنی بچیاں دیاں شادیاں کرنا, لکھاں اڑا دینا, کروڑاں اڑا دینا. اگلے دن گجرا والے دے اندر ایک شادی ہوئی, ماسٹر ٹائل والے اپنی بیٹی دی شادی کی تھی, کروڑاں ارباں روپیہ انہاں لا دیتا. اور میں جڑا پیغام دینا چاہنا, جدوں تو شادی کرنا ہے اپنی بیٹی دی شادی کرنا, مہنگے مہنگے لہنگے بنوانا, مہنگے مہنگے ڈریس لے کے دینا, لکھاں دے انہوں لہنگے لے کے دینا, سارا کچھ لکھوں چ کرنا, کروڑاں دے اندر کرنا. کتے بھی سوچ لیا کر تیری اس شادی تے کتے کوئی یتیم بچی تے نہیں آئی, کتے کوئی بچی ایسے تے نہیں آئی جڑی حسرت دیاں نگاہاں نال ویکھدی ہووے, جدا باپ نہ ہووے. میں خدا دا نام دے کے کہنا دنیا والیو میرا اپنے ٹھڈاں تے نہ ہاتھ ماریا کرو, تے اپنے ارد گرد کنیاں اور جا اپنے محلے دے اندر ویکھ لے, نظراں مار لے,
بچیاں گھراں دے اندر ہی فوت ہو گئیاں شادی ہو ہی نہ سکی گھروں ڈولی پاپ اٹھا ہی نہ سکیا گھروں نہ بدیا کر ہی نہ سکیا ادا کدی اپنے اردا گرد بھی ویکھیا کرنا کیڑی بچی ہے یتیم ہے کیڑی بچی دا باپ ماڑا تے کمزور ریڑیاں لاندہ ہے اس بچی دی شادی کر دیا کرنا اپنی بیٹی اور کتے قیامت دا دن ہوئے کتے اس بچی دا ہاتھ نہ ہوئے تیرا گربان ہوئے آئے جے انہیں تیروں پھاڑ کے پوچھ لیا یا تینوں رحمان نے پوچھ لیا اور اپنی بیٹی دی شادی تے فضول خرچیاں کرتا رہے ہیں نکاح تے کامی ہو جاتا ہے جے کچھ بھی نہ دے اور تو تے اپنی اوقات تو بد کے دیندہ رہے ہو دس تینوں ذرا نہ خیال آیا کہ تیرے رشتہ داروں کے یتیم بچی بھی آئی ہے اور تیرے محلے سے بھی کوئی یتیم بچی بھی ہے جب شاید تم اور جتنے لاکھ دا 5 لاکھ دا لہنگا لے کے دینا اور 50,000 دا لے دیا کر اس یتیم کی لاکھ روپے دے اندر شادی ہو جائے گی آئے آئے کتے وہ حسر صحیح نہ کر دی رہے آئے کتے میرا باپ ہندہ میں نوی فلان چیز لے کے دیندہ آئے میرا پاپا ہندہ کتے میں نو فلان چیز لے کے دیندہ میری فلان شوق پورے کردہ فلان میریاں خاصوں دوریاں کردہ اللہ خیال کریا کرنا اور صرف اپنا نہ سوچیا کر دوجیاں دا بھی سوچ لیا کر دوسریاں کے بارے بھی خیال کر لیا کر اللہ بچیاں لے کے کھڑی ہے ماں جی عائشہ نے ایک کھجور پڑی اور بات کے اندر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا دا کرانا میرے پیغمبر دا کرانا ہر دے اندر صرف ایک تو کھجور ہے آویگنا یتیم بچیاں دروازے پہ کھڑیاں نے اپنا نہیں سوچیا اپنے پیڑ دا نہیں سوچیا اپنا نہیں سوچیا سانوں بھی بھوک لگنی ہے اساں بھی تے آخر کچھ کھانا ہے ایک نہیں سوچیا ایک کھجور ملی وہ بھی اٹھا کے انہاں بچیاں نو دے دیتی کتے نہ بچیاں نو بھوک نہ رہ جائے انہاں نو دے دیتی اگلی گل سننا اس ماں نے ایک کھجور پکڑی ہے میں کیا چشمے پھڑنے شاید ہی کتے میں نظارہ تک کیا ہوئے گا اینڈ جناب والا فرشتے ویلدے ہوئے اللہ رب دی رحمت جوش سے آلے ہوئے گی ایسے کھجور پڑی 2 ٹکڑے کر کے ایک ایس بچی نو پڑھائی ایک ایس بچی نو پڑھا دیتی بچیاں نو دے دیتی بچیاں آ گئیاں اب میرے پاک پیغمبر گھر دے اندر آئے ماں دی عائشہ نے آ کے دسیا اماں دی عائشہ فرماندیاں نے آج ایج دا معاملہ میرے گھرانے دے سامنے ہویا ایسے بچیاں نال سن ایک عورت آئی سی انہیں اے معاملہ کیتا ہے تے میرے آقا فرماندے نے انہیں اپنی بیٹیاں نال ایویں دا سلوک کیتا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس عورت نو بغیر حساب تو جنت دا داخلہ عطا کر دیں گے بچیاں نال پیار کریا کر بچیاں نال پیار کریا کر بیٹی دی پیدائش دی خبر سن کے منہ تے تیوڑی نہ بالیا کر متے تیوڑیاں نہ پایا کر اللہ خدا دا نائی اے گھر دی رونق ہوندیاں نے بچیاں گھر دے اندر پتہ نہیں نہ مان کریا کر اس رزق تے دولت تے مان نہ کریا کر خورے اللہ تینوں انہاں بچیاں دے نصیبے نو دیندا پیا اوے اساں کنے ایسے کرانے ویکھے نے بچیاں گھر دے اندر سن تے فاقر رزق سی بچیاں دی شادی کر دے گئے تے گھروں دولتاں مکدیاں گئیاں دولتاں اگلے کر اوے دولت تے ہوندیاں نے نا اوے دولت نالوں بھی پیاریاں ہوندیاں نے دیاں اے دولتاں نالوں بھی پیاریاں ہوندیاں نے ایسا دیاں میرے محمد نے دسیا بیٹی دی آمد تے آقا جو اٹھ جاندے اٹھ کے بوسا لیندے سینے نال لا کے
کے بٹھا دے میرے پیغمبر نے دسیا انہاں دا ادب ایویں کرنا ہے انہاں نال پیار ایویں کرنا ہے انہاں نال محبت ایویں کرنیاں نے خدا دا نہیں انہاں نال پیار کریا کر انہاں نال محبت کر کے جنت دے ٹکٹ حاصل کریا کر انہاں دی پرورش کر کے انہاں دی شادی کر کے جنت دی سرٹیفکیٹاں حاصل کریا کر جدوں گھر دے اندر ہوندیاں نے نا اوے لوکو جدوں گھر دے اندر ہوندیاں نے انہاں دی چوڑی بھی ٹوٹ اوے غنیمت سمجھیا کر غنیمت دیر بھی آئے نے بہناں دے دیر بھی آئے نے او خدا دا نام دے غنیمت سمجھیا کرو پتہ نہیں نہ بہناں دے انہاں تو کسے دی 15 سال دی عمر وچ کسے دی 17 سال دی عمر وچ کسے دی 18 سال دی عمر 25 سال دی عمر تے ڈولی اٹھ جائے کسے نو تو 25 سال دی عمر اندر کسے نو 20 سال دی عمر تے گھر چوں وڈیا کر دے لائے جدوں گھر دے اندر ہوندی ہے نا اس بچی نو اس بیٹی نو جدوں کو پیر گل کرتے او غصے نال بول کے اپنے پاپا کول جاندی ہے تو مینوں خدا پیر نے اے گل کیتی ہے اور مینوں اے کہیا اور لوگ اے لاڈ دیاں ہوندیاں نے آسمان سے کان سے تے اٹھا لیندیاں نے پاپا مجھے اس نے فلاں کہا ہے پاپا نے مینوں اے غصے نال بولیا باپ چڑھ دیندا اور میریاں بچیاں نوں کچھ نہ آکھیا کرو انہاں نوں نہ کچھ آکھیا کرو پرونیاں نے اوے مہمان نے اپنے گھر وچ ہی مہمان ہوندیاں نے اللہ تے ایک وقت پھر ایسا بھی آ جاندا ہے وقت بدل جاندا ہے جیڑی نکی جی گل برداشت نہیں سی کرਦੀ خدا دی قسم سسرال جا کے ہر کسے تے تانے بھی برداشت کردی ہے تے تیرے مانا نہیں تیری عزت لئی برداشت کردی ہے کتے ساس دیاں تانے تے مینا برداشت کردی ہے کتے خاون تے مینے تے تانے برداشت کردی ہے کتے ہر گھر والے تے مینے برداشت کردی ہے باپ دا فون آوے نیتی ہے خیر نال وزنی ہے پئی اے اپنا رونا چھپا کے اتوں آنسو نکلتے ہوندے نے تے فون تے آندی ہے بابا میں ٹھیک ہاں میں راضی ہاں میں خوش ہاں ہائے میرے اللہ کیسا نظام ہے لوگو کیسا نظام رب نے بنایا اور جیڑی بیٹی جدوں گھر دے اندر ہوندی ہے تے چوڑی ٹوٹ جانا تے باپ بلا کے آندی ہے بابا مجھے چوڑی ٹوٹ گئی ہے نہیں دے دو باپ آندا چل میری بیٹی میں تینوں نواں چھٹ لا کے دینا میں تینوں جو جو منگے گی میں لے کے دیاں گا میرے جگر دے ٹکڑیا تو تے مہمان نہ راضی رہیا کر اللہ ہڑے ویلے ٹائم لنگ جاندا وقت پلٹی کھاندا اے شادی کردا کوئی باپ اے وہی باپ شادی کردا جدوں سسرال جاندی ہے اور جڑا باپ دی چوڑی ٹوٹے ایدا جوتا ٹوٹے تے برداشت نہیں کردا اے بچی بھی برداشت نہیں کردی سارے گھر وچ رولا پاندی پھردی ہے بابا پہلے مجھے چوڑی لا کے دو بابا پہلے مجھے فلاں چیز چاہیے جدوں سسرال جاندی ہے لوگوں پتہ نہیں دل وچ کنی والی دا دل توڑیا جاندا ہے خدا دا نام ہی جنہاں نوں نواں بنا کے دیونا نہ انہاں کملیاں نوں میرے نام ماریا کر انہاں نوں تانے نہ ماریا کر آخر وی تے کسے دیاں جمیاں نے نا آخر وی تے کسے دیاں تیاں نے نا او کتے جہیز نوں گلاں کرنا اور تینوں تیرے ماپیاں نے کیتا کی ہے جس باپ نے ساری عمر اپنے وال سفید کر لے آئے سفید کر لے کہ میری بچی کی عزت نہ ڈولی اٹھ جائے اور انہیں جنہ بھی جہیز بنایا جنہ بھی سامان بنایا انہیں اپنی حیثیت کے مطابق بیٹی نو گھروں دے کے ڈوریا اور سامان نہ گلا کریا کر ایسیاں دیاں دے دل ٹوٹ جاندے نے مروڑے جاندے نے اندروں اندر ہی رو رو کے چپ کر جاندیاں نے کیونکہ کچھ کہہ نہیں سکدیاں کیونکہ کچھ کر نہیں سکدیاں مجبور ہوندیاں نے بیچاریاں کیونکہ بابے نے ساری عمر لا کے جہیز تیار کیتا ہے اور کتے جہیز دیاں ڈیمانڈاں کرنا ہے کتے ڈیمانڈ کرنا ہے کہ اینے براتی لے کے آواں
جاندی ہے کتے رات کٹنا مشکل ہو جاندی ہے کتے ایک رات کٹنی بڑا اوکھا کام بن جاتا ہے بندہ بے قرار ہو جاتا ہے بندہ بے چین ہو جاتا ہے بندہ بے سکون ہو جاتا ہے او یارو دا حوصلہ تے دیکھیا کر اپنے باپ دی عزت رکھن واسطے او اپنا گھر چھڈ کے پرائے گھر وچ ٹر جاندی ہے پرائے گھر وچ جاندی ہے کتے خامد کہندا نہیں اپنے آپ نوں ایڈجسٹ کر میرے گھر والے دے اندر گھل مل کے رہیا کر لوگ اوے ہجرت تے ہویا کرتی ہے نا بڑا کدا دیر تک اپنا گھر چھڈ لو اوے اگلا پرایا گھر جتے نہ کو جان نہ کو پہچان نہ کوئی جانن والا اللہ اس گھر دے اندر جتے کدی نہ رہی ہوے اوتے جا کے رہنا کدا اوکھا ہویا کردا ہے اے دھیاں اپنے ماپیاں اپنے ماپیاں دی لاج رکھن واسطے اوتے جا کے رہندیاں نے کتے ساس آندی ہے نکویں کیوں کرنے خدا تعالی جے بیبیو تہاڈی وجہ تو کنیاں ایسیاں بچیاں نے جنہاں خودکشیاں کر لیاں نے اپنے گھر اجاڑ لے صرف سساں دیاں گلاں تو کہ تو کی کرنی ہے تینوں فلاں بنانا نہیں ہوندا تینوں فلاں بنانا نہیں ہوندا تینوں فلاں کام کرنا نہیں ہوندا خدا تعالی انہوں ٹکن دے دے تھوڑی دیر رہن دے دے یہ بھی دیو وہی بچی ہے نا جویں دی تیری بچی ہے یہ بھی دیو وہی بیٹی ہے نا جویں دی تیری بیٹی ہے اپنی بیٹی نوں تے سمجھانی ہے غلطی کرے اینوں ہی سمجھا رہیا کر پیار لگا کے بیٹھ کے سمجھا رہیا کر ایویں نہ کر کے اوے اونوں تانے مار کے پھر نہ توڑیا کر بیچاری پتہ نہیں کیویں اپنا گھر اپنے ماپے چھڈ کے کیویں آ کے تیرے کول رہن گئی ہے کیویں آ کے اپنے آپ نوں ایڈجسٹ کیتا ہو اللہ خدا تعالی ایویں ظلم نہ کریا کر قدر نہ یاد رکھی میں تے پڑھتا سا میں امام احمد بن طیب رحمت اللہ علیہ نے لکھیا اللہ اللہ مولانا قاسمی رحمت اللہ علیہ نے لکھیا اور کتے وقت بدر نہ جاوے اج کسے دی دین والے کرنا پیا اج کسے دی دین والے کرنی ہے پئی کتے کر لو تیری دین والے نہ ہو لگ جائے کتے تیری دین والے میرے مار کے او دا پھر نہ توڑیا جائے او خدا کی قسم میں کتنے باپے روتے دیکھے میں اپنی بیٹیاں واسطے میری بیٹی راضی رہے میری بیٹی نوں کتے کو دکھ نہ آوے میری دھی نوں کتے کو تکلیف نہ آوے اور دنیا والے ہو اے خوش خبری ہویا کردیاں نے اے رونق تے برکت اے جڑے ویلے پیدا ہوندی ہے نا آسمان تو آواز ہوندی ہے اور اے دی ادب اے دی پرورش کرے گا میں تینوں جنت دے آؤں گا جب اے دی شادی کر دین اپنے اپنے خامن واسطے اے دنیا دی ہر شے نالوں قیمتی ہو جاندی ہے جب اے ماں بن جاندی ہے نا آسمان تو آواز ہوندی ہے او اے دی خدمتاں کرو گے میں تے قدماں تے جنت رکھ دتی ہے جنت دے دیواں گا قدم قدم تے چلتا ایک آخری کر سن لے تے اپنی بات نوں آ جاواں اے جناب والا اے گل سنی رات دے آن دے نال دار السلام والیاں میرے ذہن دے اندر نام نہیں آ رہا انہاں کو بڑی پیاری دار السلام تے ایڈیٹر نے جڑے سر پر آنے انہاں نے گل لکھی اپنی کتاب دے اندر ایک بندہ تے انہوں رب نے 6 بیٹیاں عطا کیتیاں نے 6 دھیاں دتیاں نے تے 7ویں رب نے امید لا دتی ہے اپنی بیوی کو لایا تے آ کے آندا نہیں گل سن لے جے ہن تیرے وال بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا میں تینوں فارغ کر دیاں گا میرے کول تو نہیں رہ سکتی رات سو جاندا رات ستے پیا خواب ویندا خواب دے اندر کی ویندا ہے اے جناب کو موت آ گئی فرشتے دی روح قبض کر کے لے جا رہے ہیں سامنے جہنم نظر آ رہی ہے جہنم دے دروازے نظر آندے نے پے 7 دروازے جہنم دے اور بڑا مشہور واقعہ ہے سنیا دے باؤ دے نال
دروازے دے اگے لے کے گئے میں نہیں جان دینا تیسری بیٹی کھڑی ہے میں نہیں جان چوتھے اگے گئے پنجویں اگے گئے چھویں اگے گئے ساریاں بیٹیاں کھڑیاں نے اور 6 دروازے آتے اگے 6 بیٹیاں کھڑیاں نے تے امیاں نے اپنے بابا نو جہنم چ نہیں جان دینا اور 7واں دروازہ تے خالی ہے اے دے ہوش اٹھے نے آواز اٹھے نے آئے میرے اللہ کاش میری 7ویں بیٹی ہوندی اے تے کھڑی ہوندی تے میں بچ جاندا اج مینوں جہنم چھوڑ دتا جائے گا کاش میری 7ویں بیٹی ہوندی اتا اینیاں گلاں سوچ دیاں ایدی اکھ کھل جاندی ہے اینوں جاگ آ گئی تے دن چڑھیا تے اپنی بیوی دے سامنے بیٹھ گیا اے جو ہاتھ جوڑ کے آندا خدا دا نام مینوں معاف کر دینی میرے کولوں غلطی ہو گئی ہے میں تے دعا کرنا تا مینوں 7ویں بیٹی عطا کر دے میں تے دعا کرنا اللہ مینوں 7ویں دھی عطا کر دے اور لوگوں میں دسیا جہنم تو بچاتا رب نبیاں دی وجہ تو جنت لے جاتا رب نبیاں دی وجہ تو کاروبار بڑھاتا انہاں دھیاں دی وجہ تو میرا مالک تیریاں عزتاں تے اضافے کر دیندا انہاں دھیاں دی وجہ تو اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دا دور ہے میرے آقا دا دور ہے گل سنی غور دے نال میں گل ختم کرنی چاہنا وقت بڑا تھوڑا ہے وقت اجازت نہیں دے رہا پر معذرت میں گل مکمل کر جاواں گل کیڑی لمبی ہے 5 بج جان تے گل نہ مکے پر وقت نہیں ہے جب خیال رکھنا ہوندا ہے اللہ میرے پیغمبر دا دور ایک جوڑا اپنے گھر دے اندر ایک صحابی تے ایک صحابیہ اپنے گھر دے اندر نے اے جناب خاوند جان لگا اللہ پیسے نہیں میں چلنا سفر تے پتہ نہیں مینوں کتنا ٹائم لگے جدوں کتے خرچہ کرنا ہوے تے جو کر لئی تے جدوں تک میں نہ آواں گھروں باہر پیر نہ رکھی بیبیو اپنے خاوند دی اجازت تو بغیر باہر قدم نہ رکھیا کرو باہر نہ نکلیا کرو نہ فرمانیاں نہ کریا کرو خاونداں دیاں تے کتے میں اج دی جوان پھیل لوں جوان بیٹی نو جوان بچی نو یہ بات کہاں گا تسی بھی ماپیاں دی لاج رکھیا کرو کتے نہ دیاں عزتاں نو داغدار نہ کریا کرو کتے جیڑا بابا تیرے تے بڑا مان کردا ماپے دھیاں تے مان وی تے کر دے نا اور میں تے ایسی گلاں ویکھیاں نے ایک بیٹی ایم اے پاس ہے ایک مولوی صاحب نکاح پڑھان لگے تے شادی گونگے نال ہوندی ہے اے بندہ دا خاوند جڑا ہون والا ہے اوے او گونگا ہے مولوی صاحب نے پوچھیا آندے نے نہیں دیے کیویں گزارا کرے گی اس گونگے نال کیویں گزارا کرے گی آندی مولوی جی چھڈو نا میں دی زبان ول ویکھاں یا اپنے بڈھے باپ دے بالاں ول ویکھاں میں اپنے باپ دی سفید داڑھی ول ویکھاں مینوں کی لگے میں تے او دی لاج رکھن واسطے اپنی زندگی قربان کر چھڈی ہے پر ماں پیو تسی ظلم نہ کریا کرو یاد رکھیا جے کتے رشتے دا معاملہ ہوئے کتے شادی دا معاملہ ہوئے بچیاں دی رضا ضرور معلوم کریا کرو میرے پیغمبر نے فرمایا جس شادی وچ جس رشتے وچ جس بخاری دی روایت دی جس رشتے وچ بچی دی رضا نہ ہوئے اور نکاح نہیں ہویا کردا میرے پیغمبر کو ایک خاتون آئی حضرت خنسا رضی اللہ تعالی عنہا آندیاں نے میری شادی کر دی گئی ہے اور میں تے راضی نہیں میرے آقا فرماتے ہیں تیرا نکاح فسخ ہو چکے ہیں منسوخ ہو چکے ہیں تیرا نکاح نہیں ہویا کیونکہ تیری رضا شامل ہے اور بچی دی رضا ضرور ہونی چاہیے ماں پیو ایک گل دین تے رکھیا دے پیسے دین نال قیمتی چیزاں دین نال شادیاں کر دین نال صرف پیار نہیں ہوتا بچی نو وقت دے آ کر اور بچیاں نو وقت دے آ کر جاگلے دن میں انٹرویو سندا تھا پیا اور گھراں دے اندر پیر گالیاں کر دے اور پیر بدتمیزیاں کر دے نے ماں گالاں کر
दाग लग जाता है। और वो बच्ची यही समझती है पर यही मेरा खैर खा है, मेरे पूरे घर में कोई खैर खा नहीं, यही मेरा खैर खा है, यही मेरे नाल मुहब्बत कर देना। ऐसे मौके ते आकर और वीरों भैनों नूं ही टाइम दिया करो, जिवें बीवियां नूं लैके जाना भैनों नूं ही लैके जाया कर। और खुदा दा नाम जे मापिओ तुसीं भी टाइम दिया करो अपनी बच्चियां नूं। किते ऐसे मौके देखने पै गए, याद रखिया जो इज्जत उलट गई होगी। अल्लाह अल्लाह ये जनाबे वाला ये खामद घरों बाहर जा रहे हैं ते चला गया मर्जी मेरे मौला दी बाप बीमार हो गया ते बाप बीमार होया ते बेटे नूं भेजिया जा मेरी धी नूं बुला के लै गया, मैं ओदे नाल मुलाकात करनी चाहना। बेटा आया ते आके अंदर नी मां जमीए अब्बा बीमार हो गया ही पता ही नहीं लै सारे होंदे नहीं पे पर पुत्ते नूं याद करते ही पिया आ जाना पता नहीं जिंदगी किन्नी को बाकी है। आखिर मैं नहीं आ सकती मैनू मेरा खामद मना कर गया। ओ आंदा रहा बाप याद करता रहा और मेरी बेटी नूं बुलाओ और मेरी बेटी नूं बुलाओ और मेरी धी नूं बुलाओ और मरदियां मेरे मौला दियां। इतना जनाब एक दिन इस बीबी ने अपने वीर नूं भेजिया मुहम्मद मुस्तफा दे कोल सल्लल्लाहु अलैहि वसल्लम। जाना आका को इजाजत लै गया और इजाजत मिल जान ते मेरे आका फरमाते ने जिस बीबी नूं खामद मना कर दिया मुहम्मद भी उन्होंने इजाजत नहीं देता घरों बाहर ना निकले, घरों बाहर ना निकले। एक बच्ची दा इस औरत दा बाप फौत हो गया, वीर आया रोंदा रोंदा आंदा नी मां जमीए तेरियां रावां वेंदियां वेंदियां अब्बा दुनिया तो टुर गया। उन्हें आ जाना आके बाप दा चेहरा वेख लै आंदी वे वीरा नाले रोंदी है पई ते नाले आंदी है वीरा मेरा खामद आएगा ओदी इजाजत मिलेगी ते तां बाहर आवांगी। अल्लाह अल्लाह ए जनाबे वाला उधरों खामद कोई नहीं होंदा पिया इन्हां सलाह कीती दुना बहन भरावां ने। उन्हें आख्या जदों जनाजा चुको ते मेरे पापा दी नौजान दियां मर जाना दियां दे कोल जदों ससुराल टुर जान ते एक मापिआं दा घर ही ते हुंदा एक बाप ही ते हुंदा एक मां ही ते हुंदी है। वीर पता नहीं वफा करन के ना कर इस बाप दियां गल्लां ने मापिआं नूं लाड भी विखांदियां ने नखरे भी विखांदियां ने ना खामद वेंदा ना लाड सस्सां वेंदियां ने ना ससुराल वाले वेंदे ने लाड मापे ही वेंदे ने नखरे मापे ही उठांदे ने। अल्लाह अल्लाह इन्हूं पता लगा मेरा पापा फौत हो गया गश खांदी है पई रोंदी है पई। अल्लाह अल्लाह दी जब मैयत उठाओ ते मेरे घर दे अगों दी गुजारिया दे मैं अपने पापे दा चेहरा अंदर खड़िया होके वेख लवांगी पर मैं बाहर नहीं होने गल्ला क्योंकि मेरे खामद दी इजाजत नहीं। जनाजा चुकया गया घर दे अगों दी उठाया गया घर दे अगों दी गुजरते ने पे ते बाप दे चेहरे तो एक कपड़ा हटिया होया ओए औलादा वास्ते बाप दा मोया चेहरा देखिया नहीं हो जांदा। मैयत बाप दी होवे ते औलादा दिलों मर जांदियां ने जदों बाप दा चेहरा देखिया ते गश खा के जमीन ते गिर जांदी है जमीन ते गिर इधरों दा जनाजा हो गया दफना किता गया समान तो आवाज और तड़पी जरा जिन्ने आए तड़प जाया दे आसमान तो आवाज होती है ए मेरे मोहम्मद करीम जी आ जेड़ा बंदा फौत होया ए बड़ा गुनाहगार सी जहन्नमी सी पर एदी बच्ची ने जेड़ा अमल कीता एदी तरबियत ने कीती है उस अमल दी वजह तो असा जिंदगी दे गुनाह माफ करके तेनू जन्नत दा दाखला अता कर छड़िया है। जन्नत दा दाखला हाय हाय जन्नत दो बेटियां पालियां जिन